روزے دا ثواب ہی جنت ہے، پر انہاں نو جڑے رکھ دے نے اے مومن تو رکھ لے روزہ، اے مومن تو رکھ لے روزہ جویں تینوں سمجھایا، سال پچھوں رمضان مبارک نال نصیباں آیا، تو آیوں تے تیرے آیا، تو آیوں تے تیرے آیا، او مسجد وچ آئے 11 مہینے جڑے مکھڑے کدی ویکھن وچ نہ آئے، ماہ رمضان تو آیوں تے تیرے آیا، روزیاں وچ اضافے لٹ لو رحمت رب اپنے دی، کر لو خوب منافع، اے رمضان تیرا آنا مبارک ہوئے، اسی تینو خوش آمدید کہنے آم، جی آیا نو تیرے روزے مومن رکھ رہنے، تیرے چ قرآن پڑھ رہنے، تیرے چ جناب نفل نوافل پڑھ رہنے، تسبیح نماز پڑھ رہنے، تیرے چ اعتکاف بھی بہن گے، صدقہ خیرات بھی کرن گے، جنہ نے اے دی قدر کی تھی، جنہ نے ماہ رمضان دی قدر کی تھی، سن لو اللہ دے نبی دا فرمان، من سام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبہ، اللہ فرما دینے جڑا بندہ ایمان نال رب کو ڈر کے روزے رکھ دے، اللہ دینے میں او دی زندگی دے سارے گناہ ہی معاف کر دینا وا، جی میں پٹھی چ سنیارا پا کے نا سونا تے پتل وکھرا کر دیندا ہے، سونا وکھرا کر دیندا ہے، ایویں روح دا غذا اللہ نے روزے نو بنایا ہے، گناہاں تو بالکل پاک تے صاف کر دیندا ہے، اور روزے داراں دے منہ تے نور برسدا ہے، جڑے دوجے بندے ہوندے نے نا، میں ویکھیا کئیاں دے منہ میں کنیاں پیاں ہوندیاں توڑ تے، وہ شکر کردے نے جدوں رمضان دا روزے لنگھن نا انہاں نے شکر کرنا ہے، اللہ ہن شیطان تا بھائیو بجے نے تے اللہ دا ذکر جنہ ہوندا جے کر لو، قرآن جنہ پڑھیا جاندا جے پڑھ لو، ذکر اذکار کر لو، صدقہ خیرات کر لو، زندگی دا پھر پتہ نہیں موقع ملنا ہے کہ نہیں، اللہ کی دعا ہے اللہ عمل دی توفیق عطا فرمائے، آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ بھائی ابراہیم صاحب